سلمان بھائی، ہویا ایسے طرح، میں بیٹھا واں انج ای پروہنیاں دے وچ، تے اسیں گئے ساں کتے مہمان گئے ساں۔ مینوں فون آ جاندا اے، تے فون آ جاندا اے اٹلی دے نمبر توں۔ 0039 اٹلی the code اے تے پتہ اے مینوں۔ فون آیا تے میں نا انج فون چک لیا، حالانکہ جیاں چ بیٹھیاں میں فون چکدا گھٹ آں، تے اوہ فیر گفتگو چ خلل پے جاندا نا۔ تے میں فون نا چک لیا۔ میں کہیا، "جی، السلام علیکم۔" آہندا، "تیری بھین نوں، تیری ماں نوں، توں فلانا ڈھینگڑا، یہ وہ۔" مینوں کڈھ کڈھ اوس بندے نے گال۔ میں سوچاں، نمبر سیو وی نہیں، بندہ ساڈا کوئی واقف وی نہیں، آواز واقف۔ اوہ مینوں گالو گال، تے بندے جیہڑے بیٹھے تے میں ایہدی آواز مٹھی کر لئی، میں کہیا، "باہر نہ آواز۔" اوہ گالاں کڈھے تے میں، "جی جی، مہربانی جی، مہربانی، بہت شکریہ، ہاں جی، ہاں جی، ہاں جی۔" تے ویکھن والے نوں پتہ سی کہ بڑی نفیس گفتگو ہو رہی۔ اوہ آہندا، "تیری بھین، توں فلانا ڈھینگڑا۔" میں، "جی جی، مہربانی جی، مہربانی، مہربانی جی، بہت شکریہ جی، مہربانی۔" فون میں بند کر کے رکھیا تے میں اوتھوں ای گل شروع کیتی۔ اوہناں نوں نہیں پتہ لگا جیاں نوں کہ ایہنوں بڑی جیہی گال پے گئی۔ میں رکھ چھڈیا فون تے میں گل بات کرن لگ پیا۔ اندروں میرا دھیان اودھر ای کہ یار، ایہہ بندے نے لنگ لا کے ہتھ پھڑا چھڈیا، نہ کوئی واقف، نہ رشتے دار، نہ کوئی، ان نون نمبر اے، کی اوہنے کیتا میرے نال؟ چلو، گل بات میں جیاں نال کرن لگ پیا تے دھیان میرا اونج اندروں اودھر ای۔ کوئی بڑے لنگھے ہونے نا، 5-7 منٹ لنگھے ہونے نیں، فیر مینوں فون آ جاندا اوسے نمبر توں، تے میرا کم ویکھو، فیر چک لیا۔ اجے اگے گالاں کھادیاں تے فیر چک لیا۔ میں کہیا، "جی، السلام علیکم۔" یقین کرو، منڈا اگوں روئی۔ آہندا، "یار، میں معافی منگدا، گھمن صاحب، میں معذرت چاہندا یار، میں کجھ ہور سمجھنا ہاں تہانوں، مینوں دسیا کسے کجھ ہور سی۔ میں غلط فہمی چ آ کے میں تہاڈے نال بڑا مندا بولیا۔" میں اگوں فیر پتہ کہنا، میں نا، "جی مہربانی جی، کوئی گل نہیں، مہربانی، بہت شکریہ۔" اوہ کہندا، "یار توں کی بندہ ایں، گالاں کڈھیاں تاں وی مہربانی، جے معافی منگنا پیا تاں وی مہربانی، توں شے۔" آیا میں پچھے چھٹی آیا نا پاکستان۔ جی۔ اودوں جدوں پیپر نہیں سن بنے، جدوں اوہنے مینوں مندا تے فیر آیا کہ گھر اوہ فروٹ دی پیٹی لئی، ٹوکری لئی، اوتھوں پرفیوم آؤندیاں لیاندی، اوہ بڑا فیر بڑی حیا کردا۔ اوہ فیر آ کے میرے کول بیٹھا رہیا ایتھے باہر۔ اوہدے ہوندیاں میں نہیں دسیا ویڈیو بنا کے لوکاں نوں کہ ایہہ بندہ جیہنے گالاں کڈھیاں۔ اونج میں اوہنوں پچھیا، میں، "کی گل؟" اوہنے آکھیا، "یار، غلط فہمی، اوہ کسے بندے نے نا غلط گائیڈ کیتا سی۔" میں فیر اوہنوں کدی کدی آہنا ہوناں کہ خطائیں ہو ہی جاتی ہیں، خطائیں ہو ہی جاتی ہیں، ازالے بھی تو ممکن ہیں۔ جسے مجھ سے شکایت ہو، اسے کہنا ملے مجھ سے۔ کیا بات۔ یار، کنڈ پچھوں بہہ کے میں آکھاں، "اوہ سلمان انج دا یار، اوہ بندہ انج دا۔" جی جی۔ کدے اوہ بندہ سیانا ہووے نا، جیہڑا بندہ میرے کولوں سلمان دیاں چغلیاں سندا پیا، اوہ میرا پھڑے نا ہتھ تے مینوں لے جانا سلمان دے منہ تے، تے آکھے، "اویس، جیہڑیاں گلاں اوتھے پیا کرنا کر سلمان دے منہ تے۔" کیا بات ہے، زبردست۔ میرے پیراں دے نہواں توں لے کے سر دیاں والاں تک پسینے چھٹ جانے نیں کہ میں تے ایہدیاں چغلیاں اوتھے پیا کرنا۔ ہاں جی۔ اونج کنڈ پچھے تے فیر لوک فیر ولیاں، درویشاں نوں، بادشاہواں نوں کجھ وی کہہ جاندے نیں۔